صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ چی ولیان کی بھی مثل بھی نظیر دے وزما پیرے غوث الزمان کامل فقیر دے یا حضرت خواجہ خواجگان رحمت کریم سے ولایتی ہمار جہد علمگیر دے زمان کریمیان مبارک شیر دالوی غوث رسید لے پتک دیر یا انشاءاللہ بندی سوپا کریمیا زنزیر دے پدربار رحمت لراوری اے ہر منظر دیر دل کشن او دل پذیر دے یہ تصرفی پسائے ہم جاری دے فیض حغسی جاری لگا بہیر دے اے چی چایو زلکت لگی رخسار دائر لا ترسی پمینا کی اسیر دے خلیفہ پیر سعید سے صاحب